ترجمہ سننا. اللہ نے کی قرآن نازل فرمایا. فرمایا اللہ حکم دیندے تانوں نیکی کرن دا, اللہ تانوں حکم دیندا ہے عدل کرن دا, اللہ تانوں حکم دیندا ہے انصاف کرن دا, اللہ حکم دیندا ہے قریبی رشتہ داراں نوں دین دا. اللہ تعالی روک دے گناہاں تو روک دے تے سرکشیاں تو روک دے, برائیاں تو روک دے. یہ نصیحت ہے تواڈے واسطے اللہ دا قرآن. میرے پیغمبر دے صحابی فرماندے نے میں ایک آیت سنی ہے نبی پاک دی زبان وچوں تے میرے دل دے اندر ایمان قرار پکڑ جاندا ہے, میرے دل دے اندر ایمان مضبوط ہو جاندا ہے, میرے دل دے اندر نبی پاک دی محبت پیدا ہو جاندی ہے. قرآن سنن تو پہلا کافر سن جدوں میرے پیغمبر دی زبان وچوں ایک آیا مبارکہ سنیے تے کلمہ پڑھ کے صحابی رسول بن جاندے نے. کیوں کہتے واسطے فرمایا کیا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم. فرمایا قرآن تواڈے کولے تواڈے رب دی طرف ایک نصیحت بن کے آئے. تسی کہو گے قاری صاحب حضرت عثمان نے قرآن پاک دی آیت سنی تے انہاں جناب کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے اسی تے روزانہ قرآن سننے ہاں, نہ شراباں چھڈنے ہاں, نہ فلماں چھڈنے ہاں, نہ مجرے چھڈنے ہاں, نہ گانے چھڈنے ہاں, نہ ڈرامے چھڈنے ہاں, نہ سودی کاروبار چھڈنے ہاں, نہ رشوت چھڈنے ہاں. گل کی ہے ایک گل بھی میں علماء دی موجودگی کے اندر تانوں نبی پاک دی دسی ہوئی حدیث دے ذریعے دس کے جانا چاہنا وا. میرے پیغمبر نے فرمایا بخاری مسلم دے اندر دیگر حدیث دیاں کتاباں دے اندر روایت موجود ہے. حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ بیان کردے نے نبی پاک نے فرمایا بندے دے جسم دا ایک ٹکڑا ہے اذا سلقت سلق الجسد کلو و اذا فسدت فسد الجسد کلو. بندے دے جسم دا ٹکڑا ٹھیک ہوئے تے سارا جسم ٹھیک ہوندا ہے, اگر او خراب ہو جائے تے سارا جسم خراب ہو جاندا ہے. او کیڑا ٹکڑے نبی پاک فرماتے نے اللہ وحی القلب. فرمایا او بندے دا دل یہ ماشاءاللہ امیر ضلع تشریف لے کے آئے. اللہ تعالیٰ انہاں دا آنا مبارک بنائے. توجہ کرنا, دل ٹھیک ہے تے سب, دل خراب ہے تے سب. اگر دل پاک ہے تے سمجھو بندے دی زندگی گناہاں تو, دل گندا ہو گیا تے پھر بندے دے ارد گرد گندگی گندگی. یہ دل گندا ہے پھر قرآن پاک دی تلاوت چنگی نہیں لگدی, پھر نماز پڑھنا چنگا نہیں لگدا. جتھے تلاوت لگی ہوئے تے لوگ ان دے جملے کستے نے ماذ اللہ ایتھے کو فوتگی ہوئی ہے. فلماں دے بارے کوئی تبصرہ نہیں کردا, مجریاں دے بارے تے گانیاں دے بارے تے ڈرامیاں دے بارے کوئی تبصرہ نہیں. جدوں دل گندا ہے نا تے بندے دی زبان وچوں استغفر اللہ ماذ اللہ قرآن پاک دی گستاخی نکل. آئیے سنیا جے یہ دل گندا کدوں ہوندا ہے, یہ بھی حدیث سنو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا جدوں بندہ گناہ کردا ہے نا تے گناہ کرن تو بعد اگر تے بندہ اس کیتے ہوئے گناہ دی اللہ تعالیٰ کو معافی مانگ لیندے تے اللہ تعالیٰ دے گناہ نو معاف کر دیندے. تے اگر بندہ گناہ کردا ہے نا تے گناہ دی وجہ کر کے بندے دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے, ایک نقطہ لگ جاندا ہے بندے دے دل تے. تے بندہ گناہ تے گناہ گناہ تے گناہ گناہ تے گناہ کردا جاندا ہے. ایک وقت آندا ہے بندے دا دل بالکل کاڑا سیاہ ہو جاندا ہے. تے جدوں بندے دا دل کاڑا سیاہ ہو جاندا ہے نبی پاک نے فرمایا اے ہو دل نے دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون. اس دل نو پھر مرداں لگ جاندیاں نے, یہ دل بیمار ہو جاندا ہے, یہ دل گندا ہو جاندا ہے. جدوں قرآن پاک دی ایتاں سن دے تے قرآن پاک دی ایتاں نو کسے کہانیاں کہن لگ جاندا, میں نہیں کہندا. اللہ فرماندے نے ذات تتلا علیہم آیاتنا, انہاں دے سامنے جو قرآن پاک دی ایتاں پڑھیاں جاندیاں نے اے قرآن پاک دی ایتاں دا مذاق اڑاندے نے. کیوں اڑاندے نے؟ کیونکہ دل گندے ہو گئے نے. اور تسی کہو گے قاری صاحب انہاں دلاں دا علاج کی ہے؟ انہاں دلاں دا علاج بھی میرے پیغمبر نے
دس دیتا ہے گو کہ محدثین نے حدیث کے اندر کلام کیتا ہے لیکن میرے موضوع کے متعلق میں بات سمجھانا چاہتا گل بھی سمجھ کے اندر آتی ہے قرآن پاک دی آیتاں نبی پاک دیا حدیث ایسا حدیث دی تائید کر دیا نے میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں دل نو زنگ لگ جاندا ہے جویں لوہے کو زنگ لگ جاندے نبی پاک نے فرمایا دلاں دا زنگ پتہ کیویں اتر دے کثرت ذکر الموت و تلاوت القرآن یاد رکھیا کرو جڑا بندہ موت کو یاد رکھ دے او دے دل دی صفائی ہو جاندی ہے او دے دل دا ریگ مار او دے دل تے ریگ مار وجدا ہے قرآن پاک دی آیتاں دا تے آخرت دی فکر دا اے دا دل صاف ہو جاندا ہے پھر گناہ ول نہیں جاندا نیکیاں ول آندا ہے مینوں قول یاد آیا سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دا انہاں کولوں کسے سوال کرن والے سوال کیتا عبداللہ جی دسو نا تسی رمضان دا استقبال کیویں کریا کر دے سو حضرت عبداللہ فرماتے ہیں اسی رمضان دے آن تو پہلا اپنے دل صاف کریا کر دے سا اپنے دلوں دا علاج کریا کر دے سا 3-4 دن بعد رمضان آن والے ویر سونیا اللہ دے قرآن دیا تلاوت آن گیا آپ دے قرآن مسلے تے کھڑے ہو کے اللہ دا قرآن پڑھن گے اگر چاہنا ہے نماز تراویح کے اندر تیرا دل لگے تے پہلے اپنے دل دیا صفائیاں کر لے موت کو یاد رکھیا کر دے اللہ دے قرآن دیا تلاوت کریا کر اللہ کو اکبر وچ قرآن تسیر مٹھاسا بھریا نے جان جگر دل میری اکھیاں بھریاں نے وچ قرآن تسیر مٹھاسا بھریا نے جان جگر دل میری اکھیاں بھریاں تسکین تو رج رج پڑھیا کر میں قرآن سنانا میں دیکھنا کہ تواڈے سینے ٹھنڈ پیندی کہ نہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم تبارک الذی جعل بالسماء بروجا وجعل فیہا سراجا لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما دسو دل نو سکون ملیا کہ نہیں؟ ہاں وچ
خو سجنا تریاں نے جو لڑ لگیا او خو سجنا تریاں نے وچ قرآن تشیر مٹھا سا بھریاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے دل تے کرتا اثر تسیراں بڑیاں نے دل تے کرتا اثر تسیراں بڑیاں نے وچ قرآن تسیر مٹھا سا بھریاں نے فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم قرآن پاک ایک نصیحت بن کے آئے اگر قرآن پاک نصیحت حاصل کرنا چاہتے جے پھر اپنے دل پاک کرو دل صاف کرو جو کیویں ہوڑ گے اللہ دا قرآن پڑھن دے نال ہوڑ گے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا ذکر نال اللہ دا قرآن پڑھ کے سبحان اللہ پڑھ کے الحمدللہ پڑھ کے نماز پڑھ کے یہ خبردار رب دے ذکر تو علاوہ دل نو اطمینان میرے سکدا فیس بک دے اندر دل دا اطمینان ٹک ٹاک دے اندر دل دا اطمینان یوٹیوب دے واٹس ایپ دے اندر دل دا اطمینان کوئی نہیں دل دا اطمینان چاہتے ہوتے اللہ دا قرآن کھولیا اور جوانو روزانہ 50 واری فیس بک کھول دیو قرآن پاک میں ایک باری نہیں کھول دے کتنی بد نصیبی ہے کتنی بد بختی ہے روزانہ 35 واری ٹک ٹاک کھول دیو جو قرآن پاک ایک باری نہیں کھول دے شرم تے نہیں آندی اسی کیویں دے مسلمان اللہ اللہ قرآن ساڈے بڑے نصیحت بن کے آئے دوسرے نمبر تے اللہ قرآن دے با خود ہوں پر بڑا ہے شفاء لما فی الصدور اتنا دی شفا بن کے آئے یہ بھی ذکر ہو گیا اگے فرمایا با خود ہوں و رحمہ یہ قرآن ہدایت بھی بن کے آئے پھر رحمت بھی بن کے آئے اللہ اکبر آج آدھواں دا رونا روندا پیا ہے کہ میرے جناب برکتاں مک گئیاں نے ایک وقت ہوندا سی 50-60 مانو ہوندے سن لوگ کہندے سن بڑے ہو گئے نے تے ہن ماشاءاللہ 150 مانو ہوندے پے نے تے پھر بھی ریٹ نہیں لگدا پیا اودی بجائے وے ساڈے کوڑے گنتی تے آ گئی ہے ساڈے کوڑے رحمت کوئی نہیں آئی رحمتاں رب دیاں ساڈیاں رس گئیاں نے کدوں دا سی قرآن نو چھڈ دتا ہے اودوں دیاں رحمتاں ساڈے نال رس گئیاں نے کدی قرآن نال یاری لانا کدی قرآن پاک نال پیار پانا میں اللہ دی قسم اٹھا کے مسجد کے اندر باوضو بیٹھ کے کہنا جڑا انسان قرآن پڑھ دے اللہ اس انسان تے رحمت کر دے جس دکان کے اندر قرآن پڑھیا جاندے اس دکان تے رب رحمت کر دے جس مقام کے اندر قرآن پڑھیا جاندے اس مقام تے رب دی رحمت اتر دیاں نے جس فصل کے اندر قرآن پڑھیا جاندے اوتھے رب دی رحمت ساڈے بزرگ میں ویکھے اپنے بزرگاں نو زمیندار کرانے نال تعلق اللہ دی قسم ہڑ باندھے ہوندے سن تے نال اللہ دا قرآن پڑھدے ہوندے سن اللہ کو اللہ اج تے مسلماناں کول ٹائم کھادا تے یقین ہے سپریواں تے یقین ہے چنگیاں بیجاں تے یقین ہے تے بیجاں دے اندر طاقت پان والے کائنات دے مالک تے یقین کوئی نہیں اللہ کو اللہ کدی رب دے قرآن نال جڑ کے تے ویکھنا میں تانوں بخاری دی حدیث سناواں میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا شہر مدینہ ہے شہر مدینے دے اندر ایک گھر ایسا ہے یہ انصاریہ دا گھر ہے میرے پیغمبر دے صحابی نے جنہ کا نام حضرت حسین بن خزیر رضی اللہ تعالیٰ اے نکل کے رات دا وقت ہے قریب بیٹا یحییٰ لٹایا ہے تے قریب ہی اپنا جانور گھوڑا بنیا ہوئے ادھر جانور قریب بنے تے قریب بیٹا لٹیا ہوئے تے حضرت حسین نے اللہ دے قرآن دیا تلاوت شروع کر دیتیاں کتوں لے آوائے
دے بندے راتاں نوں اٹھ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرن ہن تے بزرگ وی راتاں نوں فیس بک چلاندے نے مائیاں وی راتاں نوں فیس بک چلاندیاں نے بیبیاں بہناں وی راتاں نوں فیس بک چلاندیاں نے قرآن کھولنا بھول گئے ابیرو اللہ دا مہمان مہینہ رمضان آ رہا ہے ہن اللہ دن رات دا قائم کر لو قرآن پاک نال تعلق جوڑ لو اللہ اکبر حضرت حسین فرماندے نے میں اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا دو مختلف روایتاں دے مختلف الفاظ نے ایک روایت دے مطابق حضرت حسین سورہ بقرہ دیاں تلاوتاں کردے پے نے ایک روایت دے مطابق حضرت حسین سورہ کاف دیاں تلاوتاں کردے پے نے کیا منظر ہوئے گا مدینہ شہر ہوئے گا رب دا قرآن ہوئے گا زبان ہوئے گی تے میرے پیغمبر دے کاری دی زبان ہوئے گی حضرت حسین قرآن پڑھ دے اڑ گے میں کہنا پڑھ دے اڑ گے الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا حسنا ماکثین فیہ ابدا وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا ما لهم به من علم ولا لآبائهم کبرت کلمۃ تخرج من افواہہم ان یقولون الا کذبا فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا انا جعلنا ما علی الارض زینۃ لها لنبلوکم ایکم احسن عملا وإنا لجاعلون ما علیہا شہیدا جرزا ام حسبت ان اصحاب الکہف والرقیم كانوا من آیاتنا عجبا اذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا قرآن پڑھیا جا رہے میرے نبی تک کاری قرآن پڑھتا جاندے فرماتے نے اس دوران میرے جانور نے گھوڑے نے حرکت کرنی شروع کر دی تھی میں پریشان ہو گیا کہ گھوڑا میرے بیٹے یحییٰ کو نقصان نہ پہنچا دے فرماتے نے میں تلاوت بند کی تھی گھوڑے نے حرکت بھی بند کر دی تھی ایک باری میں جویا دوسری باری میں جویا تیسری باری میں جویا فرماتے نے جو تیسری مرتبہ میں تلاوت بند کی تھی این کر کے اپنے گھر کی چھت والی یعنی آسمان وال ویکھیا نا میں نے ایک بڑا خوبصورت سائبان نظر آیا ایڈا سونا سائبان میں اج تک نہیں ویکھیا ایک ایڈیاں سونیاں لائٹاں نظر آئیاں ایڈیاں سونیاں لائٹاں تے کمکمے تے فانوس تے روشنیاں میں اج تک نہیں ویکھیاں چلتے چلتے فجر دی نماز نبی پاک دے پیچھے ادا کی تھی سارا واقعہ بیان کیتا میرے پیغمبر فرماندے نے شاید تینوں پتہ ہے روشنیاں کیویں دیاں روشنیاں سن او صاحبان کیویں دا صاحبان سی میرے پیغمبر دے صحابی کہندے سنو تے سونا میرے پیغمبر فرماندے نے شاید وہ اللہ دا قرآن پڑھدا پیا سے آسمان تو رحمت دے فرشتے تیرا قرآن سنواتے آئے سن تو قرآن پڑھدا رہندا پڑھدا رہندا پڑھدا رہندا پڑھدا رہندا پڑھدا رہندا حتیٰ کہ دن دا اجالا ہو جاندا مدینے دے لوگ اپنی اکھاں نال فرشتیاں دیاں زیارتاں کر لیندے قرآن نصیحت بھی ہے شفا بھی ہے ہدایت بھی ہے تے رحمت بھی ہے اللہ اکبر پر اسی باقی سارا کچھ کر لے رحمت کئی بیویاں پریشان ہو جاندیاں نے مولویاں مولوی جی کوئی نہ توید لکھ دیو ساڈے گھر دے حالات ٹھیک ہو جان پیر جی کوئی نہ توید لکھ دیو ساڈے گھر دے حالات ٹھیک ہو جان اللہ دا قرآن تواڈے کولے رحمت بھریا وجود قرآن نہیں کھولدے تے پیراں تے یقین ہے تویداں تے یقین ہے رب دی سچی کلام تے یقین نہیں